تر گئی نا ماں تو بعد اللہ سب تو زیادہ اللہ جن دے ہاتھ خالی نہیں مڑ دے او پہنے جے پہن نہیں تے تیاں کلوں دعا کرام اللہ بیٹیاں دے ہاتھ اٹھے نہیں او خالی موڑ دے سیدہ فاطمہ نو کنا پیار سی اپنے بابے دے نال حضرت اللہ تعالیٰ دی حمد و صلاۃ و بعد تھوڑی جی بات ہی کھول دے کر ماں دے ساک ڈن لگ پہ نالی اللہ تعالیٰ دی حمد و صلاۃ و بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے بڑی توجہ نال بڑے دھیان نال توسا اللہ اندے رسول دی گل سننی سارے میرے والے ویکھنے میں تو آڈے نیک سونے چہریاں والے تک رہے ہیں وہ تو آواز آئے گی ایک دو جنو آپس چے بار بار کی تک رہے ہو آج آسمان تو میری اتردی رحمت والے ویکھو کہو سبحان اللہ آج دیس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور خاص توفیق اور فضل دے نال اپنے ماں باپ اساتذہ اور مخلص یاراں ویراں پراواں دی دعا نال سونے نبی دی پیاری شہزادی بیٹی لخت جگر سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا اونا دی سیرت انشاءاللہ بیان کرانگا دعا فرماؤ میرا سونا اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور مولا کریم سبنانو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا میرے پاک محمد دی سب تو چھوٹی بیٹی تینہ بیٹیاں بھی جو نا سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ اور سرکار دیاں 11 بیویاں یا 13 بیویاں اونا وچوں اللہ نے دوواں وچوں اولاد عطا فرمائی ایک سیدہ ماریا قبطیہ ان دے بدن وچوں اللہ نے بیٹا عطا فرمایا سی جن دا نام سونے نبی نے ابراہیم رکھیا سی اپنے باپ ابراہیم علیہ السلام دے نام تے نا نبی پاک نے اپنے پتر دا نام ابراہیم رکھیا اور باقی ساری اولاد سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اونا دے بدن وچوں اللہ نے اولاد عطا فرمائی سیدہ فاطمہ دا میں نا اے باز رہن آلی مطلب گناہ تو باز رہن آلی ہر گناہ تو دور رہن آلی باز رہن آلی فاطمہ دا میں نا اے اور اگلا لفظ زہرا انہوں کیا جاندے جندہ چہرہ چمکا ماردہ ہوئے خوبصورت ہوئے روشن ہوئے سیدہ فاطمہ دا جرا چہرہ سی نا اپنے بابے دے نال ملدہ جلدہ سی اور سیدہ دی چال ٹوروی سونے نبی نال اپنے ابو جی نال ملدی سی بعد دفعہ سیدہ فاطمہ جاریاں دیاں نا تے ویکھن والے ویک کے پہچان لیں دے سن نبی دی بیٹی جاری چال توئی ٹور توئی سیاب جاندیاں سن اور بطول دا مینا بعد نے اے اشارہ کیتا ہے اللہ عالم بعد نے اشارہ کیتا ہے بطول انہوں آکھیا جاندہ ہے جنہوں ماں واریہ جنہوں اسی حیض کہنے ہیں حیض جنہوں جس عورت نوں
حیض نہ آئے انہوں بدول آکھیا جاندہ ہے اللہ نے اس نفاست کولوں بھی سیدہ نو پاک اور صاف فرما دیتا ہے سیدہ فاطمہ کون سن جن دے بارے اللہ دے قرآن چے اللہ نے آپ دے قرآن چے چرچے فرما دیتے نے اللہ پاک فرما دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اللہ پاک فرماندے نے میں گناہ نو آکھیں گناہ میرے سیدہ میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ دے لاگے نہیں جانا گناہ نو آکھیں فاطمہ دے لاگے نہیں جانا فاطمہ دے کولوں بھی لگنا نہیں اے شان ہے تے سیدہ فاطمہ دی رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار کوئی زبان بھی چپ نہ رہنا سارے پڑھ لو اللہ تنوں درود دی برکت نالی مکہ مدینہ وکھائے میں ویکھنا جانا بھلا کون کون سیدہ فاطمہ دی قبر پاک دی زیارت کرن لی کون کون جانا جاندہ ہے تے سیدہ دی قبر بھی مدینہ پاک جے میں سونے دانا دوبارہ لاؤں گا تے زبانہ چپ نہ رکھیا جے جناب محمد صلی اللہ علیہ وسلم عام سرکار دا پہلا نکاح سیدہ خدیجہ دے نال سردار ابو طالب نے ابراہیم علیہ السلام دے طریقے دے مطابق سیدہ دا نکاح ہویا اللہ نے ثابتوں پہلا میرے پاک محمد نو اللہ پاک نے بیٹا عطا فرمایا اس تو بعد اللہ نے سیدہ زینب عطا فرمایا اس تو بعد ام رقیہ اللہ نے سونے نبی نو بیٹی عطا فرمائی اس تو بعد ام کلثوم کہ میرے نبی دی عمر 41 سال دی ہو گئی نا یعنی نبوت تو 1 سال بعد لکھے آئے نا نبوت تو 1 سال پہلا بعد لکھے کہ 39 سال دی عمر ہے بعد لکھے کہ 41 سال دی عمر ہے نا اللہ پاک نے اپنے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے سیدہ فاطمہ عطا فرما دیتیاں میرے سونے نبی نے بڑے چاواں دے نال عام سرکار نے بڑے پیار دے نال اپنی بیٹی فاطمہ دا نام سونے نبی نے آپ رکھیا آپ سرکار نے بڑے چاواں دے نال فاطمہ رکھیا اور شام کوٹیاں سن لیتے آن دے نال اوہ اللہ بیٹی دینا متھے تے واٹنا پایا کر اے میرے پاک محمد دی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار بڑائی پیار کرتے سن اپنی بیٹی فاطمہ دے نال حتیٰ کہ سیدہ فاطمہ دی عمر جیسا ٹائم 9 سال دی ہو گئی نا حالے سیدہ فاطمہ حالے چھوٹیاں جیاں بچیاں سن حالے 9 سال دی بچی نا اپنے ماں دی محتاج ہوں دی حالے ماں دی تربیت دی بچی نو لوڑ ہوں دی حالے 9 سال دی عمر ہے نا سیدہ فاطمہ دی پیاری امی جان سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اے بیمار ہو گئی آنے رمضان المبارک دا مہینہ اپنے سونے خامد نو پیغام گلیا سرکار نماز پڑھ کے گھرے آئے نا تے سیدہ فاطمہ کے سیدہ خدیجہ کے لگیاں اور سٹیم سیدہ فاطمہ دی عمر حالے پاس 9 سال دیئے تے سیدہ خدیجہ الکبریٰ کے لگیاں آندیاں نے میرے سرستا
تاج ایویں لگن دیا آج میرے زندگی دے آخری ٹائم آ گئے ایویں لگن دیا ہے نا ہن تواڈیاں میریاں جدائیاں پہ جان گیاں ایویں لگن دیا ہے نا آج میں اپنی بچیاں نوں چھڈ جاواں گی ایویں لگن دیا ہے نا آج میری فاطمہ ماں دے پیار کولوں محروم ہو جائے گی سرکار بڑی اند کر کے حسرت دی نگاہ نال بڑی غمگین دی اکھاں نال ماں جی سیدہ خدیجہ دے مکھڑے والے ویکھن لگ پے آ فرمان لگنی خدیجہ ایویں دیاں گلاں تے نہ کرنا تے سیدہ خدیجہ دی اکھاں چ اتھرو آ گئے کہن لگیاں میرے سرتاج اج میں دو چار گلاں کرنیاں جانیاں جے تواڈیاں اجازتاں ہون تے میں گلاں کر سکنی ہاں آ فرمان لگنی خدیجہ چھتی بول اج مینوں کی کہنا چاہنی تے سیدہ خدیجہ دل کو برا کہن لگیاں آندیاں نے میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم اپنا کرتا نبی پاک دے سامنے جل کیتا نا اند کر کے اپنا کرتا نا سونے نبی پاک دے سامنے جل کیتا نا کہن لگیاں میرے سرتاج اے میرے کپڑیاں نوں ویکھدے پے ہو نا اے سوئیاں نال تروپے لگے اے ٹانکے لگے نے میرے کپڑیاں نوں تے میرے سرتاج اج تکرا میں تواڈے کولوں کپڑیاں دا مطالبہ نہیں جے کیتا اج تکرا میں اے نہیں آکھیا کہ میں خدیجہ مینوں کپڑے لے کے دیو میں تواڈے نکاح چ آئی ہاں تے کس وجہ کپڑے پان لگ پئی ہاں اج تکرا میں تانوں اے نہیں آکھیا حالانکہ میں او خدیجہ میں تے ایسا لباس پہن دی رہی ہوں کہ مکے دیاں شہزادیاں بھی میرا لباس ویکھ کے اے مکے دیاں شہزادیاں بھی اکھاں تھلے کر لیندیاں سن ایسے ایسے میں مہنگے کپڑے پاندی رہی ہوں پر تواڈے نکاح چ آئی ہوں اج تکرا میں تواڈے کولوں کپڑیاں دا نہیں مطالبہ کیتا میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم آج میں ایک شے منگن لگیاں تے اللہ دا نام انکار نہ کرنا آ فرمان لگنی خدیجہ بول کی آکھنا جانی سیدہ خدیجہ کہن لگیاں آندیاں نے میرے سرتاج جس ٹائم میں فوت ہو جاواں اپنی چادر لا کے نا اپنی چادر لا کے اللہ جندیاں قرآن تے قسماں کھا رہے یا ایھا المزمل کہہ دیو سبحان اللہ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا میرے سرتاج اے اپنی چادر میرے کفن تے پا دینا تے میری دوسری گلے میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم اے میرے 9 سالاں دی بیٹی فاطمہ آج 9 سالاں دی ہو گئی ہے نا میری وفات تو بعد اس میری دھی نال ماں والا بھی پیار کرنا اس میری بیٹی نال ماں والا بھی پیار کرنا انہوں جدوں بھی پیار دینا ہے نا انہوں پہلے ماں خدیجہ والا بھی پیار دینا اور شام کوٹیاں واقعاں تانی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے ساری عمر سیدہ فاطمہ تو زہرا ماں والا بھی پیار دے کے وکھایا ہے نا حضرت جی اینا پیار سی میرے نبی نو اپنی بیٹی فاطمہ دے نال ایک دن مکے شہر دے اندر ابو جہل بے ایمان نے سیدہ فاطمہ نو ماریا اوے بیٹیاں والے دل تے ہاتھ رکھ لانا اوے بندہ پویں جنڈا بھی ماڑا ہوئے نا او جے کسے دی بیٹی نو کوئی مار دے او بندے نو زمین نے ویل نہیں دینا او کہہ گا اس تو بہتر میں مر جاواں تے چنگا میرے ہوندیاں میری تیاں تے لوکی ہاتھ اٹھان لگ پئے بندہ پویں جنڈا بھی ماڑا ہوئے نا سیدہ فاطمہ روندیاں اوے دعا منگیا کر اللہ دی قسم کسے دی بیٹی روئے نا
اور بیٹیاں رو پین تے ماپے کمزور ہو جاندے اور تھیاں رو پین تے ماپے ڈول جاندے اور بیٹیاں رو پین تے ماپیاں دے حوصلے کمزور ہو جاندے اور پینا رو پین تے ویران دے دل ٹوٹ جاندے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ آج پر آتے وڈا ہے نہیں آج پین دا دفاع کر لوے آج ماں جمعہ پر آوی کونی ایسے موقع تے پر آئی اپنیاں پینا دے دفاع کر سکتے دیں اللہ جینا پینا کول اللہ ویرے نہیں نیک ویرے عطا فرما دیں ایک بار سارے آمین کہہ چھنڈو ایک کوئی پتہ نہیں تو آڈے اندر اللہ پا دے کنے یار بیٹھے ہونگے تو آڈے اندر اللہ دے پتہ نہیں کنے بیلی بیٹھے ہونگے تو آڈے اندر پتہ نہیں کنے مستجاب دعوات بیٹھے ہونگے تو آڈے اندر پتہ نہیں کنے اندر خانے اللہ پاک دے سجن بیٹھے ہونگے او نامین کہنا تے کئیاں دی گل بن جانی اللہ جنہ پینا کول ویرے نہیں نا اللہ نیک ویرے عطا فرما دیں سیدہ فاطمہ دا ویرون دا آج ویندے ابو جال کی میں ہاتھ چک دے پینا والے تے سیدہ فاطمہ روندیاں اپنے ابو کو لے آ گئیاں آکے چمبڑ گئیاں اپنے ابو جی نو آندیاں نے ابو جی میرے پیارے ابو جی سیدہ فاطمہ دے اترو وے کے میرے نبی بھی رو پینا اور تیاں دے آنسو وے کے تا نبیاں کلوں بھی نہیں رے آگیا اور بیٹیاں دے آنسو تے اللہ دے نبی روا دیتے زنن سیدہ فاطمہ دے اترو وے کے نا میرے پاک محمدی اکھاں جے پانی آگئے میرے نبی تیدہ متھا چومے آکھیا بیٹی فاطمہ رونی کیوں بھئی آندھی ابو جی آج منو اسلام دے دشمن آج توڑے دشمن ابو جان نے مارے اور شام کوٹیاں دل تے ہاتھ رکھ کے سن لیں اور کسے دی بیٹی آگے اپنے باپ نو کبے ابو منو دشمن نے مارے اس پلا باپ دے دل تے کی بھی دی ہوئے گی آپ سرکار کہن لگے بیٹی فاطمہ اینی دیر نو سامنے سردار ابو سفیان اے مکے دا سردار ابو سفیان ہے بھی بڑا دنائیں ہے بھی بڑا زیان ہے اے ابو سفیان اے سردار ابو سفیان اے ابو سفیان جنہیں موقع پا کے نا جنہیں حالات وے کے حضرت خالد کنڈتے تھاپڑی مار کے کیا سی اے خالد اور درہ خالی ہو گئی تے میدان بن دیں اے او سردار ابو سفیان جنہیں ہو دے میدان اندر ایک دفعہ ساری جنگ دا پاسا پٹن دا پلان سوچی ہے اے او سردار ابو سفیان تے سیدہ فاطمہ روندیاں سردار ابو سفیان والے ٹر پئیاں جا کے سردار ابو سفیان دے ہاتھ نو پھڑیا اور جیس ٹائم اور تھیاں اپنے باپ دا ہاتھ پھڑن جیس ٹائم بیٹیاں اپنے چاچو دا ہاتھ پھڑن اس ٹائم پیار دی ایک عجیبی کفیت ہوندی نن تے سیدہ فاطمہ رو کے کہن لگیاں روئی جاندیاں نے سردار ابو سفیان کہن لگے آندھنے تی فاطمہ کی گل بیٹی رونی کیوں پئی تے سیدہ فاطمہ کر کے ہاتھ جل کیتا نا آندھی چاچو ابو سفیان آج مینو ابو جال نے مارے میں ابو کو لگئیاں میرے ابو نے تھوڑا نہ لیا اپنے چاچو ابو سفیان تے جا کے دس کیا سردار ابو سفیان دے پیران تھلوں زمین نکل جاندی انگر کے تی دے سرتے ہاتھ رکھیا نا اوہ بیٹی دے سرتے ہاتھ رکھیا بام پھاڑنی سیدہ فاطمہ دی ابو جال والے ٹور پیرام جا کے سردار ابو سفیان نے انگر کے اپنی کمان ابو سفیان ہوج مار کے کہن لگے اوہ سردار آکھاں چوک میرے والے سردار ابو سفیان نے اگوں ویکھیا سردار ابو جال نے اگوں ویکھیا اے بیمان آندہ ہاں سردار جی سردار ابو سفیان کہن لگے ابو جالا سن لیں اوہ تیرا جھگڑا ہو سکتا تین دے باب نال اختلاف ہو سکتا تین دے بابے
دے نال ابو جالا ظالم ساڑیاں تیاں نال تیرا کی اختلاف اے زمازون کلی نال تیرا کی اختلاف سردار ابو سفیان کہن لگا شیخ امجد صاحب گل بڑے دھیان نہ سن والی کہن لگا اوے ابو جالا بدبختہ سن لیں آج تو بعد اینا ساڑیاں بیٹیاں والے ہاتھ چکے گا ابو سفیان دی تلوار تیرا ہاتھی کٹ دے گی آج تو بعد ساڑیاں بیٹیاں والے پیر پٹے گا ابو سفیان دی تلوار تیریاں لتاں وڈ دے گی آج تو بعد ساڑیاں بیٹیاں والے اکھاں چکے گا نا اکھاں کٹ دیاں گے تے نال سیدہ فاطمہ نو کہن لگے نی بیٹی فاطمہ اس بیمان دے منہ تے تماچے مار اس ظالم دے منہ تے چاٹا مار تے سیدہ فاطمہ پرے مجمع جی ابو جال دے منہ تے چاٹا ماریاں جس ٹائم بچے نو بدلا لے کے دیتا جائے نا عموماً طور تے بچہ ہس پیندے بچہ مسکرا پیندے تے سیدہ فاطمہ مسکرا پیاں سردار ابو سفیان نے باں پھڑی تے پیچھے لے آندا تے سیدہ فاطمہ گئیاں سن تے روندیاں روندیاں واپس آئیاں نے تے ہس دیاں میرے نبی نے باواں پھیلائیاں نا سیدہ فاطمہ گلے لگ گئیاں سرکار نے سر تے ہاتھ رکھیاں سیدہ ہس پیاں مسکرا پیاں آ فرمان لگے بیٹی فاطمہ ہسنے کیوں پئی آندی ابا جی سردار چاچو ابو سفیان نے بدلا لے دیتے نالے چاچو ابو سفیان نے دھمکیاں بھی لا دیتیاں نے میرے پاک محمد ہاتھ اٹھ گئے نا اسے ٹائم سرکار دے ہاتھ اٹھ گئے آسمان والے آ فرمان لگے تیے میں دعا کرنا تے آمین آکھی اللہ تیاں دے اٹھے ہاتھ نہیں ہو موڑ دم میرے نبی نے ہاتھ جل چکے نا آندے نے اللہ سونے ابو سفیان نے آج میری تی فاطمہ نو روندی نو ہسا کے پیچھے گلے آج میری بیٹی آج میرے دل دا ٹکڑا سیدہ فاطمہ نو ہسا کہ ابو سفیان نے پیچھا بھیجی ہے اللہ سونے میری دعائیں اس ابو سفیان نو اسلام دی دولت عطا فرما دیں اس ابو سفیان اللہ کلمہ نصیب فرما دیں تے بیٹی فاطمہ نے آمین چلا کھیا اور شام کوٹیاں اردا گرد دعا نالیا اور بیٹیاں دی آمین اللہ نہیں موڑ دیں انہ تیاں کنو دعا لیا کر اوے جے ماں ٹور گئی ہے نا ماں تو بعد اللہ سب تو زیادہ اللہ جندے ہاتھ خالی نہیں موڑ دے او پہنے جے پہن نہیں تے تیاں کلوں دعا کرا اللہ بیٹیاں دے ہاتھ اٹھے نہیں او خالی موڑ دے سیدہ فاطمہ نو کنا پیار سی اپنے بابے دے نال حضرت جی ایک دن مکہ شہر اندر بیت اللہ اندر اللہ سونے اے جنہیں آئے بیٹھے نے اللہ جی میں مسافران تے دعا دے رہے ہیں اللہ سونے پاویں اللہ جی اینا وچوں کسے دی آمینی قبول فرما لو اللہ سانو اے سال بیت اللہ دا حج بھی نصیب فرما دیں جنہیں حج پڑھنا ایک باری اچھی آمین کہہ چھڑ دو تے جنہ کو لیا اللہ پنڈا دیا پنڈا پیسے پہنے پر جاندے کو نہیں پہن ایمیں ہیلے بہانے کر دے پہنے اللہ سونیاں توفیق عطا فرما دیں اے سمجھ میں جے پتہ نہیں کنے ایسے بندے بیٹھے ہوں گے جنہ تے حج فرض ہو چکی ہے حج کر دے نہیں پہ اپنے مال تے سب بان کے بیٹھے اوے نا جوڑ اوے جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ اوے جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ تیرے کھان والے ہور تینوں قبر وچ پایا منگے تیرے پہنا تے پرا بہ کے کرنگے سلام تیری بیوی دا نکام کیتے ہور دے پڑا منگے حضرت جے پیسہ ہے تے اے سال ضرور حج پڑھ گیا اللہ دی قسم جے
ہاتھ بننے جائز ہوندے میں ہاتھ بن دیندہ اے کسے دے سامنے ہاتھ بننے جائز نہیں ہاتھ بننے جائز ہوندے بن دیندہ سونے نبی آنکھیں جن دے کل پیسہ ہے گئے جانو بوجھ کے ہیلے بہانے کردہ پیانا بیت اللہ دا حج نہیں پیا پڑھدا میں محمد کہہ رہے ہیں او میری پروں عیسائی ہو کے مر جائے او میری پروں یہودی ہو کے مر جائے اندہ میرے نال کوئی تعلق نہیں حضرت جی بیت اللہ دی میں پھر دعا دین لگا اور میں ویکھن لگا بلا کون کون بیت اللہ جان لیں قلب دا پہ آئے تڑپ دا پہ آئے اللہ سانو سارا ایسے مہینے بیت اللہ بخا دیں ایک ورام بار والے بھی حصہ پاک آمین کہہ چھڑوں اللہ سونے جنہ کل پیسے نہیں اللہ تیرے کول تے پیسے ہیں اللہ بہانہ بنا کے اللہ سانو ایسے مہینے روزہ پاک دا دیدار کرا دیں اللہ ریاض الجنہ جے دو رکھتا نصیب فرما دیں اے بیت اللہ دینال ان کر کے سارے بیمان ابو جالیں دے سارے ساتھی بہ گئے این گپا مار دے پہنے اے بیمان اے بکواس کر دے پہنے اے در میرے سونے نبی نام اپنے کروں نکلے سرکار بیت اللہ چیں آگے سرکار نے بیت اللہ دے سامنے نماز جلنی تھی حضرت جیوں کیسا مندر ہوئے گا جس ٹائم بیت اللہ چیں میرے سونے نبی نمازاں پڑھ رہے ہوں گے او کیسا مندر ہوئے گا اکھاں میرے پاک محمدیاں جس ٹائم بیت اللہ تے لگ دیاں ہوں گیاں او کیسا مندر ہوئے گا حضرت جی کر بیت اللہ نماز پڑھنا لا محمد رسول اللہ او کیسا سمان مندر تک ریا ہوئے گا سرکار جس ٹائم نماز نہیں تھی اینا چولانی چوم اینا ظالمہ کافرانی چوم ایک کافر بول کے آندیں انہیں مزاق کیتا انہیں مزاق کیتا آندے آؤ ویکھوا کے کمیں صدہ پٹھا پہ آندیں معاذ اللہ نبی پاک نو مزاق کیتا ایک وچوں بائیمان ظالم بول کے آندیں آؤ مکے دے فلاں فلاں مقام دیں ایک کوٹھ زبا ہویا ہے نا ان دی اوجری لے آکے اندے ہوتے سوٹ دیوں آپے سیدے ویچی پیار ہوئے گا اینا ظالمانے اینا بدبختانے اینا اوجری چوکے لے آندیں اوہ شام کوٹیاں مقدرہ اپنے اپنے اوہ نصیب اپنے اپنے ابو جال سامنے بیٹھا نماز پڑھدا بھی ویندہ پہ اتبا شہبہ بیمان یہ سامنے بے کے نماز پڑھ دے ویندے بھی پہنے پر کلمہ نصیب نہیں ہویا ابو لاب ایندہ چرا پڑھ دیں پر کلمہ نصیب نہیں ہویا اوہ مقدر جاگنتے آن اوہ نصیب جاگنتے آن کتھوں چلیا بلال اوہ کتھوں چلیا حبشے چوں چلیا ہونٹ بھی موٹے موٹے آکے کلمہ پڑھیا اوہ ٹوریا عرب دی ترتی تے دے پیران دی کھڑا کلا دی جنت جے سرکار سن لیں اوہ نصیبان تو بغیر گلنی جے بندی اوہ مقدران تو بغیر گلنی جے بندی میرے نبی دے ہوتے اینا ظالمہ لے آکے ایک گندی ہوجری نبی پاک دے اوپر رکھ دی تیران آپ سرکار سیدے دی حالت چنگ میرے نبی نے سیدہ لمبا فرما دی میرے نبی نے لمبا چل سجدہ کیتا اینا ظالمانوں ترس نہیں آ رہا اینا بدبختانوں رحم نہیں آ رہا تے سونے دے یار حالے نوے نوے مسلمان بنے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک واری سارے قید رضی اللہ تعالیٰ عنہ اوہ نہیں رہا گیا نہیں ویکھیا گیا دوڑ کے آگے بڑھے نا نبی پاک دے کندیاں تو اجری پھڑ کے کھچی نا عبداللہ بن مسعود دا قدوی چھوٹا جی اے بیچارہ ہے بھی بالکل کمزور جی اینا کلو اجری ہلی بھی نہیں نا دوڑ کے جا کے سیدہ فاطمہ نبی پاک دا دروازہ کھڑکا دیا
سیدہ فاطمہ آکھیا کون؟ آکھیا بیٹی چھتی نال بار تے آئے نا ہاں جاجو خیر تے آئے آکھیا ترے ابو دے موڑیاں تے گندی اوجری ذات مرک دیتی اوجری بڑی وزنی ہے تے ترا بابا سیدے وچی پہ ہیں سیدہ فاطمہ نے دوڑ چل آئی نا آکے اپنے ابو دے موڑیاں تو اوجری تھلے ہٹا دیتی اپنے دوپٹے نال اپنے ابو دے کپڑے اپنی ابو دا سار پہیاں صاف کر دیا نے میرے نبی نماز تو فارغ ہوئے نا انکار کے سیدہ نے اپنی ابو دے ہاتھ بھی صاف کیتے نا ہاتھ پھاڑ کے آپ ہی آسمان والے چل کیتے آنیا نے ابو جی انہا واسطے تسی بد دعا کرو میں آمین کہاں گی آپ فرمان لگے بیٹی فاطمہ میرے کو بد دعا نہ کر نہیں بیٹی فاطمہ بیت اللہ جے بیٹھ کے میرے کو بد دعا نہ کراؤں بیٹی فاطمہ جے میں بد دعا کر دیتی تے کھانے خراب ہو جان گے اینا ظالمہ دے کھانے خراب ہو جان گے بیٹی میں نہ کر بیٹی آنکھیا پوجی نہیں اینا واسطے بد دعا منگو میرے نبی نے عد کر کے ہاتھ چل چکے نا اللہ اینا ظالمہ نو گن گن کے مار اینا نو چون چون کے مار تے بیٹی نے آمین چلا گیا ہون میرے نبی دی بد دعا عرش پاک نو ٹکرا گئی سی نبی پاک دی بد دعا نے عرش پاک نو حالا دیتا سی ایک ٹائم آیا نا بدر دے مقام چے بدر دے مقام تے میرے سونے نبی چھڑی پھاڑ کے بدر دے میدان چے ان کر کے ٹور پہنتے صحابہ کہن لگے آندھنے سونے آن کدھر ڈر پہ جائیں آؤ فرمان لگے میں نشان لان لگا سونے آن کا دے نشان لان لگے جائیں آؤ فرمان لگے سن لو اور میرے صحابیوں سن لو حالے جنگ دا پتہ نہیں حالات کیسے بنن والے پر سن لو میرے صحابیوں سن لو اے جتھے میں نشان لان لگا ایتھے ابو جال ڈگے گا آج جتھے نشان لگا ایتھے فلانا اتبا ڈگے گا آج جتھے نشان لان لگا ایتھے فلانا ظالم ڈگے گا جتھے جتھے میرے نبی نشان لا دیتے میرے نبی دی بات دعا نال ظالم اوتھے اوتھے ڈگ پینا اور بیٹیاں دی آمین اللہ نہیں موڑ دیں میرے نبی نال سیدہ فاطمہ نو پیاری بڑھیں سونے نبی نال محبتیں بڑیاں نے اور تسی بھی اپنیاں تھیاں نال اور پیار کریا کرو اپنیاں بیٹیاں دے نال محبتاں کریا کرو اپنیاں بیٹیاں دے نال حضرت جی ہومی ٹائم آئے نا سیدہ فاطمہ تو زہرا سب قید رضی اللہ تعالیٰ عنہ اے جوان ہو رہی ہیں سیدہ فاطمہ جوان ہوئی ہیں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کو میرے نبی دے دو یار آئے نا اے نا کے آکھیا سونے بیٹی فاطمہ جوان ہیں اسی رشتہ لے کے آئے ہم آؤ فرمان لگے میرے صحابی اور رشتہ کندہ لے کے آئے ہم صحابی کہن لگے سونے ہم اسی رشتہ حضرت علی المرتضیٰ دا لے کے آئے ہم میرے نبی انج کر کے حس پہنم آؤ فرمان لگے میرے صحابی ہم اے توڑا گل تے توڑا مشورات تے ٹھیک پر ٹھہر جاؤ پہلے میں تی فاطمہ کلوں پوچھ لوان اے تے کو اور بھی بڑا وڈا ساڑھے واتے سبق حضرت جی آج کل بابا پتا کی آندھ ہے آج کل مائی پتا کی آندھی آندھی پترا تیری پاروں میں پہن چھڑ دیاں اور تیری پاروں میں پرا چھڑ دیاں اور تیری پاروں میں کبران کھیلنا تو پہلے جمعہ کہ میں جمعہ کہ تو جمعہ میں نو کہ میں تینو جمعہ اور تیری پاروں میں پہن چھڑ دیاں جا دفاع میں تے پہن لہاں کیتی سن لو میری ماں سن لین میرے بزرگ بھی سن لین تیان لال اللہ پاک دی قسمیں میں سارے جہان دیں چٹیاں والاں والے بزرگ سارے جہان دیاں چٹیاں والاں والیاں ماما کٹھیاں کر کے دنام اے سیانیاں اپنے پاک محمد دی جتی تو وار چھڑاں سرکارہ کیا نانم ٹھہرو میں پہلے پوچھاں گا پھر ہاں کراں گا سرکار اندر تشریف لے آئیں آؤ فرمان لگے بیٹی فاطمہ دو یار آئے رشتہ لے کے بیٹی
بیٹی نال سرکار نے پتہ کی آکھیا توجہ میرے والے آپ فرمان لگے بیٹی فاطمہ ایک گلاں تے ماں دے پوچھن والیاں سی ایک گلاں تے ماں دے پوچھن والیاں سی پر بیٹی فاطمہ تیری ماں مینوں جان لگیاں کہہ گی اندے نال ماں والا بھی پیار کرنا ایک گل تے تیری ماں خدیجہ ہوندی تے پوچھ دی پر تیری ماں جان لگیاں مینوں کہہ گی سی ماں والا بھی پیار دینا ایک گل میں تاں پوچھن آیا بیٹی فاطمہ رشتہ علی پاک واسطے دس کراں ہاں کہ نہ کراں میرے نبی دی بیٹی فاطمہ نے نیوی پالی او شرم و حیا دی پیکر سیدہ فاطمہ ایندیاں اکھاں چ شرم و حیا بڑا اینا شرم و حیا اللہ پاک دی قسم اج تک نہ کسے پرائے بندے والے اکھ پٹ کے ویکھیا ہی نہیں سیدہ فاطمہ نے اکھ پٹ کے نہیں ویکھیا ساڈے معاشرے اندر ماشاءاللہ اے چودھری صاحب دی بیٹی دی برات آ رہی اے ماشاءاللہ ملک صاحب دی بیٹی دی برات آ رہی اے ماشاءاللہ جٹ صاحب دی بیٹی دی برات آ رہی اے ماشاءاللہ شیخ صاحب دی فلاں فلاں صاحب دیاں ساڑیاں براتان ساڑیاں جوان بیٹیاں اند کر کے پلیٹاں جے پھول پا کے اگوں استقبال پیاں کر دیاں نے اے دسن دیاں نے تہاڈا نکاح بغیرتاں والے ہون لگ گیا تہاڈا نکاح دیوس کر ہون لگ گیا اسی دیوس ہاں ایندیاں جوان بیٹیاں اگوں استقبال پہ آندے اوے نا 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 جیندہ کلمہ پڑھیا جیندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم سرکار ایک دن اند کر کے میرے نبی دے کر سردار دا سون سرکار دا سونا صحابی اکھاں تو نبی نا حضرت عبداللہ ابن مکتوم سب قید رضی اللہ تعالیٰ عنہ اند کر کے اگوں آ رسن نبی پاک جا رسن بعد لکھا نبی پاک دے کرے ہے اللہ عالم انکار کے سرکار دا بوا کھڑکا گئیں اندر وڑیاں نا سرکار دی بیٹی جلدی نالی چھپ جاندی فرمان لگے بیٹی فاطمہ تو چھپ کیوں گئی او نبی نے سیدہ فاطمہ کہن لگیاں ابا جی او نبی نے میں نہیں چاندی میریاں نظرائیں دیتے پیجن آئی سیدہ فاطمہ تو زہرام رضی اللہ تعالی عنہ اللہ نے ایویں نہیں زمین تے تر دی زمین تے بشارتہ نہیں سنائیاں سیدہ تو نسائے اہل الجنہ جنتیاں عورتاں دی سردار اللہ نے سیدہ فاطمہ نو بنا دیتے سیدہ فاطمہ کہن لگیاں ابا جان پلا ابو جی پلا تسی منو کیوں پوچھنا ہے او میرے نکاح دے بارے تسی آپ دی مرضی کر لیں دے میرے نبی کہن لگے بیٹی فاطمہ اے میں نوی پتا ہے نا میں جمیں کردہ میری بیٹی ہاں کر دینی سی پر یہ سن لیں چل کے ٹر کے میں تیرے والے تاں آگیاں کہ قیامت تک اے بھی دین بن جاوے قیامت تک اے نہ کوئی پیو آکھیں آدھے پترنوں اے میرے چٹے تُپے نہیں آگا تو وڈا زیانہ جام پہ ہیں چار کمان لگ پہ ہیں اوہ سن لو ماں باپ دی ذرہ بھی ایک گستاخی نہیں جے دل مطمئن نہیں تے نہیں ہاں کرنی سونے نبی دی حدیث پاکے اولاد دا حق کے اولاد دا حق کے جویں ماں پیان دا حق کے ایویں اولاد دا حق کے پیو تکا کرے رشتہ لے پرا میرے کولو نہیں دل مطمئن نہ اگو ہاں ایسا ویسا بول نہیں بولنا ٹھوک کے انکار کر نہیں ابا لینا میرا دل مطمئن نہیں گستاخی نہیں بے ادبی نہیں کیوں نبی پاک آکھیا اولاد دا حق کے تی دا حق کے تی راضی نہ ہوئے نہ کرو او سونے نبی کہہ دیتا ہے اسی کونا وڈے سیانے سیدہ فاطمہ کہن لگیاں ابا جی تسی پلا منوں کیوں پوچھے آؤ فرمان لگے بیٹی فاطمہ میں تان ٹر کے آیا کہ قیامت تک میری امت اے بھی دین اسلام بن جائے ساڑھے واتے او بھی دین بن گیا نا میرے سونے نبی کہن لگے جاؤ میرے یارو علی نو کہو جاؤ تیاری کرے نا میں رشتہ دے دیتا کہہ دیو سبحان اللہ والی
تواڈے مقدراں دے کیا کہنے والی تواڈی شان دے کیا کہنے اے دوویں یار جاندیاں نال نہ اے نہیں آکھیا علی سونیاں چل پہلے تکے کھوا تے دساں گے بات چل پہلے پیزا کھوانا گل اوتھے بیٹھ کے نہیں جا کے کہن لگے علی سونیاں جاؤ جا کے 2 رکعتاں پڑھ تینوں مبارک ہوے کہو سبحان اللہ جا جا کے 2 رکعتاں پڑھ لنگ علی پاک ہس پینا شرما گئے ہس پینا تے نال حضرت علی دی اکھاں چ وی پانی آ گئے ساتھی کہن لگے رو کیوں پے آندے روتاں پیاں آخر میرے گھر نبی دی بیٹیاں نہیں تے میرے کول تا ذاتی مکان بھی کوئی نہیں آخر میرے گھر نبی دی بیٹیاں نہیں حضرت جی ہوئی ٹائم آئے نا برات دا ٹائم آیا آج حضرت علی دولہ بن کے آئے نے میرے پاک محمد دے کر اللہ پاک دی زمین تے قیامت تک کوئی بھی ایسا دولہ نہیں اور جیسا دولہ حضرت علی پاک کیوں اندے نکاح چی آئی کونے سیدۃ النساء اہل الجنہ جنتیاں عورتوں دی سردار انہاں دے نکاح چ آن لگی اس تو بڑا دولہ ہو کون سکتا ہے قیمتی تے پیارا اور ٹائم آئے نا رخصتی دے ٹائم آئے نا تے میرے نبی فرمان لگے میری بیٹی فاطمہ نو تیار کرو تے ساڑیاں ماں نے تیار کیتا نا ایک ساڑی وچوں ماں بول کے کہن لگی آندی کاش دی ماں ختیجہ آج کاش دی ماں ختیجہ ہوندی آج تینوں اپنے ہتھیں الوداع کر دی سیدہ ختیجہ دا نا پیندا گیا میرے نبی دی آنکھاں میں ڈل پئیاں تے سیدہ فاطمہ بھی رو پئیاں اوے ماما یاداں تے بندہ روئی پیندے سیدہ فاطمہ بھی رو پئیاں تے میرے نبی اٹھے نہ اٹھ کے چھتی نال میرے سرکار ویکھیا کہ میری تینوں ماں چتے آیا آج میری بیٹی نو ماں چیتے آگئی سرکار اٹھے چھتی نال اپنی بیٹی نو سینے لا لیا ہاتھ رکھیا اپنی تی دے سر تے آؤ فرمان لگے بیٹی فاطمہ نیتی فاطمہ رونا آ پیار تیری ماں ختیجہ والا پیار آ پیار تیری ماں ختیجہ والا پیار اگلا پیار میرے محمد والا پیار تے نال میرے نبی کہن لگے نی فاطمہ تیئے علی کول مکان بھی کونی ہوندے کول زیادہ جائیداد بھی کونی تے بیٹی گزارا کرنے نی بیٹی نے با کر کے وکھانے اور نیک ماں پہ تینوں ٹرن لگیاں بھی تیاں نو کہندے نی بیٹی یہ خیال رکھنا جو تری قسمت جے تینوں مل گئے ہون اپنے خامن دی فرما برداری کرنی اپنے سس سورے دا خیال کرنے آج کل دیاں ماں ڈولی چے پان لگیاں پچھوں پٹھی پٹی پڑھا دیں گیاں سالن چے مرچاں زیادہ پا دیں اوے تیے رونی کیوں تیرے جوان پرا تیرے پچھے رونی کیوں پہیں اے تو تھاپڑی مار دی بجاندیاں تھاپا پھاڑ کے خامن دا سر پاڑ دیں اسی پچھے مرے بیٹھیاں ہور تھاپڑیاں مارن تے اگے ماما پہلے ہون نہیں پہلے ماں ٹور دیاں تھینوں مت دیتی ہون نہیں پہلیاں ماما ماں ٹور دیاں تھینوں مت دیتی نیتیے میری گل دا خیال رکھی سارے جگ دے نال نہ بنے تیری ایک صلح تو سائیں دے نال رکھی نی بیٹیے اے دل کن بازیاں ہوندے کر سوریاں دے ماں اگے ماں کہندی سی ہونی ماں دی اے دل کن بازیاں ہوندے کر سوریاں دے بیٹی سنبھال کے پیر رکھی تیے آج اصل گل جتھے پیر رکھے تیے سائیں تیرا جتھے پیر رکھے تیے سائیں تیرا اس جگہ تے سر دیوال رکھی جتھے پیر رکھے تیے سائیں تیرا اس جگہ تے سر دیوال رکھی اگے مامے میں کہیں دیا سن سرکار نے تینوں اپنے ہاتھیں الوداع کی تنگ سیدہ ہون گل بڑے تیارنا سنوے پیار سرکار دا پیار تینال سبحان اللہ میرے نبی الوداع کی تنگ
تھوڑی دیر تو بعد سرکار بیٹی کرے آپ ہی پیچھے چلے گئے جا کے میرے نبی بیگنے رون لگ پینے آؤ فرمان لگے تھی یہ فاطمہ میرے کروں نکلیے تے میں جی میں کھارو جڑی گیا میرے کروں بیٹھا نہیں گیا میں تاں ترے پیچھے آ گیا بیٹی میں تینوں دعا دینا آیا اللہ میری بیٹی فاطمہ تے میرے علی کو تے اینا دی وچوں جنی اولاد ہوئے شیطان اینا کو دور رکھی اے بیٹی فاطمہ تے میرے علی تے جنی اینا وچوں اولاد ہوئے اینا نو شیطان کو دور رکھی حضرت جی کنہ پیار سی میرے نبی نو اپنی بیٹی فاطمہ دے نال سیدہ فاطمہ کرے آندے ایدر تک میرے والے بیٹیاں دے ملنا کی میں سرکار دی بیٹیاں دی نا تے میرے نبی اٹھ کے کھڑے ہو جاندے او نبی کھڑا ہو رہنے جرا سوا لاکھ نبیاں دا امام ہے جنہوں وے کے سوا لاکھ نبی کھڑا ہوئے او بیٹی تینوں وے کے کھڑا ہو جاندے جس نبی نو وے کے سوا لاکھ نبی صفا ٹھیک کر لوے او نبی بیٹی فاطمہ نو وے کے کھڑے ہو جاندے سیدہ فاطمہ دیاں میرے نبیاں دیاں نال ایتھوں متھے تے بیٹی نو بوسا دے دے سن ایتھوں تینوں جم دے سن او بھی ٹائم آئے نا سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ ایک وری صحابہ قید رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ سلام اللہ علیہا نبی پاک دی سب تو چھوٹی بیٹی لخت جگر ایو سیدہ جندے بارے قرآن آندے انما یرید اللہ لیوزہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سیدہ فاطمہ اہل بیت جنے حالے مضمون کافی لمبے میرے دل دی خواہشی کہ میں آج سیدہ فاطمہ دی وفات سیدہ فاطمہ دے آخری ایام لمحات وہ بھی بیان کر دیا لیکن حالے ٹائم نے وقت نے وفا نہیں کی تھی اے وقت ایسا ہے اے کسے نال وفا نہیں کردا وقت کسے نال وفا نہیں کردا اے اینے چھتی پنجا جاندہ ہے بدلی جاندہ ہے بار بار سویاں بدلی جاندہ ہے اے ٹائم کسے نال وفا نہیں کردا اللہ تعالیٰ جو میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرما دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین